چنگی صاف آواز چپ کر بوے چھرو الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل اما بعد قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا إلى الله بإذنه وسراجا منيرا قال تعالى في مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين قال تعالى في موضع آخر إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون قال رسول الله صلى الله عليه وسلم إنما بعثت معلما قال رسول الله صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي قال رسول الله صلى الله عليه وسلم الدنيا مزرعة الآخرة صدق الله العظيم کوشش ہے دنیا سے جہالت دور ہو جائے کلام اللہ سے ہر مسلم کا دل پر نور ہو جائے میں کس کو کہوں کہ حیا اٹھ گیا ہے بازاروں میں عورت بھی فیشن نما ہے رشوت زنا کی تو سب کو اجازت جو قرآن سنائے سزا پا رہا ہے ارے مومنو تم کہاں سو گئے ہو خدا کا یہ قرآن لٹا جا رہا ہے ہائے قرآن نورانی شیشہ راہ جنت دا دکھلاوے جیڑا پڑھے عمل چ کرے او جنت جاہی پاوے قرآن میں وہ تاثیر دیکھی بدلتے ہزاروں کی تقدیر دیکھی قرآن دے قدر کیا جانن اے دنیا دار نبی نے قرآن دے قدر جانن والے ونج ستے شہر مدینے سارے حضرات درود شریف پڑھو محبت نال اللہم صلی علی محمد والآل محمد کما صلی بھائیو دوستو بزرگو آج دا پروگرام خالصتاً محض صرف اس واسطے رکھا گئے جو سونا اللہ راضی تھی پوے اللہ صحیح جلسے کو قبول فرماویں اللہ اس مسجد مدرسے کو آباد شاد فرماویں بھائی مولانا محمد اشرف صاحب دامن برکاتہم اور دسے دے پہ ہن جو اتھا انشاءاللہ بہت سونی درس گاہ بڑے نو قرآن پڑھیندہ راسی تے رب دی رحمت وسدی راسی انشاءاللہ تے جائیں علاقے میں جو قرآن شریف دا مدرسہ ہوئے پورے علاقے تے اللہ دی رحمت وسدی سونی مسجد سونا نال مدرسہ بان ونجے کیا بات ہے سونے تے سہاگا رونکا ہی رونکا قرآن دا جتا تیرا ہو دے رب دی رحمت دا بسیرا ہو دے جتا قرآن پڑھی جے اللہ دی رحمت وسدیے قرآن وڈی جگیرے قرآن رحمت دا دریائے قرآن وڈا خزانہ ہے قرآن جنہیں دے پلے ہوں دے رب انہاں دے رلے ہوں دے
وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما اللہ دے جڑے نیک بندے ہوندے نا حیاوے نال زندگی گزریندے نا ٹردے جو ہن حیاوے والی ٹردے نا نگاہ تلے ہوندی ہے گردن جھکی ہوئی ہوندی ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم سے جو ٹردے ہیں جی میں آدمی اچار کنو جھکاڑ دلاندا پیا ہوئے سونا محمد پاک سے حیاوے والی ٹردے ہن وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ دے بندے کو کوئی جاہل ٹکری پویا اللہ سے فرمائے تجھے باز و مبازہ جہل نال نہ کرائے سلام کر دے کنارہ کر گے کرو قالوا سلاما اللہ سے فرمے دن جہل نال بحث نہ کرو سلام کرتے کنارہ کر ونجو والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ دے جڑے نیک بندے ہوندے نا انہیں دیا ساریاں راتیاں مسلے تے روندے روندے گزر ویندے نا خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ جڑا آئے تا ہیکا جڑن گے تا نیوے لاکھوں کو سونے محمد پاک دا کلمہ پڑھاتے گے پھرانے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ ٹوران لائک چھن ماں مدرسے گھن گئی ہے حافظ ہے میرے بال کو قرآن دا حافظ بنا دیو استادہ کے پڑھ بسم اللہ عبدالقادر جیلانی سپارہ قرآن دا سنا چھوڑیا استادہ نے اماں بال حافظ کیوں گھن آئیو جیلانی دی اماں فرمے دن حافظ صاحب پہلی 15 قرآن پاک دی میری جھولیے جو پڑھتے آئے دوجی 15 قرآن پاک دی تسا پڑھا چھوڑو ماں نیک ہوئے پتر ولی جم دینا ماں نیک ہوئے پتر عبدال بن دینا ماں حاجرائے بچڑائے اسماعیلے ماں فاطمہ پتر حسن حسین ماں آمنہ ہوئے پتر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا اس واسطے جڑے اللہ دے بندے ہوندن اللہ کنو ڈر دینا خواجہ غلام فرید رحمت اللہ علیہ آدھے بیٹھے چھمائے مٹھڑی نت جان پلب سونا خوش وسدے وچ ملک رب اللہ والے ہر ویلے سونے کو یاد کریں دین اللہ کنو ڈر ڈرتے زندگیاں بسر کریں دین گولڑا شریف اللہ پیرا دے کتے مہر علی کتے تیری سنا گستاخ اکھیاں کتے جاڑیاں وادن میں کیرے کھاتے دا تے میرا گناہگار رکھی یار دے روزے کو تے اللہ دے گھر کو کتے مہر علی کتے تیری سنا گستاخ اکھیاں کتے جالن او لوگو اللہ والے ہارے لے اللہ کو راضی کریں دل خلیفہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی میت قبرستان دو چوی ویندیے اسمان تو کاغذ ٹکڑا اڈر دائے چاہتے نے لکھیا کھڑا ہی میرے بندے کو جلدی قبر پچا دے وہ ہی دا جنت انتظار کریں دی پئیے ان للمتقین مفازا حدائق وعنابا وکوائب اترابا وکاسا دہاکا لا يسمعون فيها لغوا ولا كذابا اللہ سے فرمے دے لو متقیو او پرہیزگارو میں اللہ کنو ڈرتے ہاوے
میرے نبی دی غلامی کی تھی ہاوے ساری زندگی میں رب کو راضی کی تو ہے آؤ میں اللہ توڑے تے راضی ہاں انعام جنت دینا پیا وجو مزے کرو جنہیں لے جنتی جنت ویندے پیو زندے نبی سی حوض کوثر وڈے دے بیٹھے ہو سے نا ابو بکر تے عمر سی وڈا وڑا لے سونا نبی بھر بھر تے دے وڑا لے نصیبے والے کو پیار نصیب تھی دا ہو لی تا اس واسطے بھائی قرآن پڑھ سو تے اللہ راضی تھی دیا اولادیں کو حافظ بناؤ عالم بناؤ جیدہ پتر قرآن دا حافظ ہو سی اللہ سی فرمے دی حافظ صاحب قرآن پڑھتا ہی ون جنت دے مزلے تے چڑھتا ہی ون حافظ صاحب جتھا قرآن مکے وہ تینا محلے حافظ صاحب تو ہی جنت تے ون تے ڈاہ بندے بے نال گھدی ون حافظ قرآن دے والدین کو اللہ سہیاں جنت نور دے ممبریں دے بلہات نورانی تاج پویسی جے کو دیکھو چھولے کھا کھا او پیڑ کو گنڈھی وٹی دے بلی میڈا پود سکول پڑھ پوے باس یہ سنی سے آدھے سکول نے نام پڑھاؤ لیکن اتنا تو ہوئے پہلے اللہ دا قرآن پڑھاؤ زبان تے اللہ دا نا جاری تھی علم الہی پڑھاؤ اتنا علم ہر مسلمان مرد عورت فرض ہے جو حلال حرام دا پتہ تو ہوئے ہون دا داڑھی چٹی تھی گئی ہے تے غسل دے فرد نہیں اندے زندگی ڈھال گئی ہے جنازہ پڑھن ڈا نہیں اندا نیوے سال دا تھی گئے سو دے کو نماز دی نیتی نہیں اندی او لوگوں کوئی ترس کرو کوئی رحم کرو کوئی خوف خدا کرو جائیں پیدا کی دیا جیندہ رزق کھندو آخر میں ہر باندہ کوئی حق بن دے یا نہیں بن دا ماچے جو گھنجی ہوں دا تے کوئی فائدہ نظر دیا کوئی شاہ بے فائدہ کہیں اللہ سے تے کوئی میں تو نہیں بنایا چوک تے بیٹھی تے رب دا ساڈن دے حیا لسلا تے کو قبیلی چاکی نہیں پاتا ہوٹل تے بیٹھی نماز نہیں بھی پڑی تے کو ارمان ہی نہیں تھیا شیشے دا گلا تروٹ پوے پوتر کو چھپڑ مارن پائے ویندے جے پوتر نماز نہیں پڑی نہ پیو کو خیال آئے نہ پوتر کو حیا آئے 100 روپیہ ڈھائے پوے پریشان تھی وان پائے ویندو جے نماز نہیں سے پڑی ذری ارمان ہی نہیں تھیا بے نظیر دے پیسے کیتے سارا دن لائن تپشا کٹے دے 5 منٹ نماز واسطے نہیں نیوی مرنا نہیں تیرے منہ تے مٹی آمنی اللہ کنو چوری وستے پہ وے تھوڑی زندگی دی خاطر پیدا کرنا لے رب کو کیوں وسار چھوڑے وے جے کو سمجھاؤ مزے مرسوں دے ڈٹھا دی اللہ دا بندہ اے جڑا زدی نہ بانا استاد جی سنو ایڈیون باو آرام نال بس سنو بھائی زد فیرون بے سہتے کی دا کہا بچی آئی ہوں دی فیرون پانی گرچا کھندا مردہ ودا نا جانے لے اگر موسیٰ میں تے کو منے دا اللہ جائیں گے بے سہتے کو آگو رویں رڑیں پٹیں وقت ہا جانے لے گال نہ سندا ہمیں ہون تے دی کہیں نہیں سننی اللہ او فیرون کو برباد کی دے آج تائیں فیرون دے لاش کتے آنگو رول دی ودیے کبر جہانی نہیں تھا ٹھاٹھن سکا چلدا آڈر منی دیان بھال بھالائی وہوائی فیرون دی ایک کو سڈے تے دا حاضر تھی دیان چیڑی کو پار مارن دی جورت نہ تھی دی
فرعون بدبخت اپنے گھمنڈ تے غماز چاہتے آدھے انا ربکم الاعلی. فرعون آدھے میں خدا خود. پیسے جو آگے جے ویلے وہ خدائی دا دعویٰ کی دے. فرعون کو نجوں میں آگے فرعونا اے جھبال پیدا تھے سے جرا تیری حکومت کھس گن سے. فرعون پریشان تھی گیا. اقتدار دا نشہ عجیب ہوندے کرسی پیاری ہوندی ہے. فرعون اپنے بڑے بڑے آدمی کو سجو نسو مشورہ دے وہ نجوں میں ہی میں آکھے جو بال جو جی حکومت کھاس کے نسو میں کیا کرا میں کو مشورہ دے وہ. فرعون کو بڑے بڑے آدمی آکھے وہ بدبخت فرعونا تیرے اگو کون دے کہ کو جھورا دے تیرے اگو تا چڑی پارنی مار سکتی. ہوا کہ چلو سڈی جو بیٹھا کوئی مشورہ تا دے وہ. انہیں آکے ایویں کر ایک آدمی نفری بنا جی ہر کہیں دے گھر ونجے جے دا سجا جایا پوتر جاوے تیرے آدمی مریں دے ونجے نہ کہیں دا پوتر بسی تے نہ کوئی تیری حکومت کھسے دے. فرعون بدبخت آدمی چھٹے ودے نا اے بھی وستی او بے شار فلان علاقے جتا سن دن جو بال جائے. فرعون دے آدمی مانتے سجے جے بال کو تلواریں دے نال گاجر مولیاں کو کپی ٹکی ویندے نا. چھوٹے چھوٹے معصوم بال اکھی نہ لبے آنے اما نہ سا ڈٹھانے. چھوٹے معصوم بال 92,000 فرعون نے قتل کروا چھوڑے. فرعون دی تلوار دی ذاتے جاگے نجی میں پھٹے تے بکرے کزنی میں بال معصوم کو ہی دے پنو. او لوگو جنجلے انسان دے سار کشی عروج تے پوج وجے پیچھے اللہ رسی چھکیں دے. اللہ پاک نے انہیں جہاڑے دے وچو اپنے نبی حضرت موسیٰ پاک سہیں کو پیدا چکی دے. انہوں فرعون دی ظلم دی چکی چلی کھڑی ہے بالے کمرہ وڑا لیا. انہوں اللہ پاک اپنے نبی موسیٰ پاک سہیں کو پیدا چاکی دے. موسیٰ پاک پیدا چندے موسیٰ زندی بھین چاہی بیٹھئے آدھے اماں میرا پھراتا ڈاڑھا سوڑھائیں نبی سوڑے ہوندے نا اللہ نبی کو سوڑھا بڑھے دے. موسیٰ پاک دی بھین چاہی بیٹھئے تے آدھی بیٹھی اماں میرا پھراتا ڈاڑھا سوڑھائیں. فرعون دے آدمی آوے سے میرے پھرا کو مار سٹے دن میں کہ کو جھولی پاک ہی دے دا. ماں دھیری گال ہی کریں دیا بیٹھیں دے. فرعون دے آدمی گھوڑے تے چڑھے تلوارہ کھڑیاں کرتے گھوڑے کو بھجائیا. موسیٰ دی بھیڑا دیا ماں آگے نی دشمن میرے پھرا کو مارن واسطے اوڈے دے گھوڑے تے اندے. موسیٰ دی اماں آدھے میری بچڑی روندی کیوں پہنی ساڑا رب جو ساڑے نال ہے. اللہ والے کو امیدہ اللہ تے ہوں دین. ادھر تو میں ہوں جو دکان تے نہ گیا اسے کیا بڑھ سی بے سیدہ پھاڑیا بیٹھے دکان تے اذان تھی نہیں پہ نماز دا ہوش گئے. جب شاید تھی پہ مزیس رات دی محنت کی تو کھڑا رہ گیا بابا کھادھوں ٹھوکے سے پانی لائے سے ایویں دلی تھائی جب نہ تھی وہ بازے اللہ دے کم. بھیڑ بکری ویچے 150 اتے تلے اتا سینہ دیتی پہ انہیں کو ہر سے سمجھ جندی ہے. گاؤں میں ویچے 1500 دا فارق ہوں دے اچھا کے کو سمجھ جندی بے ہو جن نماز نسی پڑی قرآن نہیں اندہ ہی کو ہی پہ خیال ہی کہیں. چلو ٹھیک ہے کار آخر ایک جاڑے زندگی دی شان تھی منی دا ہے جلنا دا ہے والا خیر. اللہ دے بندے اللہ کو راضی کرو. اللہ کو آج بندیا رب نو منا لائے وے آج بندیا حق بندے نہیں بندہ ہم یہاں ہون دا اس جی جائیں کنے 4 پیسے آگئے نا دی گھردانے سریا کھاڑ گئے. موڑی بے سائدہ بندے کو بندہ ہی نہیں سمجھدا.
حرام دے پیسے سود دے دھیری دے حق کھا غریبیں دی رات پی چٹی دلالیاں چکر پا دیاں ڈٹ پھرے بیاں کار چار پیسے آگن گاٹا آسمان دو اللہ سے فرمے دن بندے دا پتر پانتے رائے دھرتی میری تے ٹردی زمین میری تے پیو دینی آکر دکھایو قدرت دے کھلے دے نال میں رب گاٹے تروڑ سٹے دارانا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ سے فرمیدن ہر شائی میرے قبضے وچے اکھ نہ دیوا رلدہ مر وجیا زبان نہ دیوا اما ابائی نہ ساڑ سگیا ہاتھ پہ نہ بڑھاوا لولہا لگنا تھی ساری زندگی خجل خوار تھی دے گزاریا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانَ کیری کیری میری نعمت کو جھٹلے سے ونا انصافا میں رب نعمت دا می وسائی کھنا کالی مانجھے چٹا دودھ کون پلیں دی دانے رولن دی بوریا کون بھر دیں دے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا سیاد اتنا نعمتاں دیتے میں گھڑ دے تھک ویسو میرا نعمتاں گھڑی جانے چنا اسے چوکھا والا شکر ادا کرنوں سونے دا چار ٹکے والا آوجے ہوں دی خوش آمد ایم پی اے بھاجتے اگو خوش آمد کرتے آکھڑو او سارے نا علامن گوارا نکا ازا خوش آمدی بکے اتو ٹپا مارتے گو کہلے ڈوں اللہ سے فرمے دن میرے در کو چھوڑی ایمیں تے کو ذلیل کرتے رکھے سا میں کو رب بھی نہ آکھی او لوگو عزت دین چوے سکون دین چوے قرآن پڑھسو دیوال میں ہر بانیاں رب دیں دکھائے گھر نماز ہو دے برکت رحمت لے گی آج بندیا رب نو منا لائے وے آج بندیا رب نو منا لائے اللہ دے نال پیار پا لائے کر لے توبہ تیرا ہو جو بیڑا پار رب دے سوا کوئی نہیں دکھ دے جو ٹال وے آج بندیا اللہ سے سوا ہے کوئی تو کیوں بنہیں دے خوش آمدان دے بے ہوش سے ودوں کیا وجہ ہے آخر بھائی صاحبہ اللہ دے در تے آوال رونق دے جنجلے بندہ گھروں وضو کرتے مسجد تو اندہ پیا ہوں دے نبی سونے فرمائے ایویں سمجھو احرام بادتے حج عمرے دی تیاری کی تیویں دے سائنہ فرمان بارا او لوگو نماز سکون وے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شمر کو آدن شمرہ تائیں انعام یزید کنو گھننے میں انعام رب مجید کنو گھننے شمرہ تے کو گھوڑے چوڑے ملنے نا میں کو جنت سرداری ملنی ہے شمرہ تیرا میرا مقابلہ ہے پہلے تمہیں کو میرے اللہ دی نماز پڑھانے شاہ تیران دی جاگیر دے وچو بیٹا سبق نماز دے دے دا ساڑا حال ہے جو نماز نصیب پیسے نہیں لگ دے ایمن دی پرچی نہیں گھنڑی پندی تپشا نہیں کٹنا پندا اللہ سے آگے ہاتھ منہ توڑا دھوئی دے میرے دار تے آتے سجدہ دے سو میں رب راضی تھی پوزا کیا مطالے جاڑے جنتی جہن میں گلوں پوچھے لو جہن میں دو داخے کیوں سڑ دے پے وے ماں سالہ کا کم فی سکار دو داخے کیوں سڑ دے پے وے
جہان میں اکثن قالو لم نک من المصلین، نماز نہ پڑھ دے ہادے جندی وجہ کنو جہنم میں سڑ دے بے دے، بے نماز کو دھی نہ دیوی نہ پتر پر نامی ہوں پاسے، بے نماز کا کنا ٹکرے گھر آن ونڈے پتا سے، بے نماز مل پووی منہ پھیر گھنی ایک پاسے، بے نماز کنو کتا چنگا جگو سائیں دے قدر شناس، کتے کو ٹکر دا گران سٹو مالک دا چوکھڑ نہیں چھوڑے دا، اللہ فرمے دن جائیں تے میں جانب دا کھاون پہیں، 5 دوا سڑے دا 1 دوائی نیویا، کوتے لال انسان ماغ فرا مر جونا انصاف انسان۔ او لوگو نماز پڑھسوں تے سکون ہوسی، قرآن پڑھسوں تے سکون ہوسی، ایمان نال مربے بناویں، بنگلے بناویں، دھج بناویں، ٹھاٹھ بناویں، دولت کٹھی کریں، جنا موت شکنجا گھتے سی، ہر شئی چھئیں کر پئی رہنی ہے، جن نماز پڑھی ہو سیا میت گھر ہو سی تے نماز قبر کو پہلے روشن کی دی گڑی ہو سیا، جے قرآن نال یاری ہو سیا میت گلے وچ چاہیوتے ہو سین تے قرآن سوار جا پہلے کریں دا کھڑا ہو سی۔ مسجد تو بنا لی سب بھر میں، ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی تھا برسوں سے نمازی بن نہ سکا، آزاد تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا میں اے انور، جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے۔ سویرے سویرے جو اٹھے تھے دنیا دے پیچھو بھنو سے کوئی رکشے تے پیاویں دے، کوئی ٹانگے تے پیاویں دے، کوئی سائیکل تے پیاویں دے، کوئی سکوٹر تے پیاویں، دنیا دی دوڑ لگی۔ اللہ سے فرمائے ہیلا بہانہ کرو، رزق میں اللہ آپ نے ساتھ اصل اے جب پہ ہوش تھی کیوں جو اللہ سے کو خود اصلا بھلا دیتے، ہاں بھی رزق کہندے ہاتھ سے روزی دا مودی کون ہے، سمندر دی تاہ وچ دانا پیتے دے مقدر جتے کو ملتے راسی، لیکن یقین آوے تو استاد جی کامل یقین ہوئے اللہ دے، کائیں نکل ہوٹیاں بیڑیاں کھڑیں کوئی فقیر آگے ایو دار تے کو لبھے جڈوں والدی سائیں دے جڈوں والدی سائیں کل ہوٹیاں بیڑیاں کھڑیں دیوان دل نیاد اللہ دے نا دے، ہائے غریب دا جرا دل تروڑے نا اللہ دا عرش حال ویندے وہ بیاں ہون تو استاد جی جرا ٹکے جائیں کنے آگن چوکھائیں او موڑی غریب کو دافی دے لتاڑیاں غریب شو دے دی کوک سونا اللہ کوئی کہیں نہیں۔ اللہ عمل دی توفیق دے وے سونی زندگی دے وے اللہ جری تے اللہ ہی راضی ہوئے انہا رسول پاک ہی راضی ہوئے رحمت کنا صلی اللہ علیہ وسلم سیاں امام الانبیاء نبیت نبیین اللہ دے محبوبن مقصود کائنات جد صدقے اللہ سارے نظام بنائے تے سارے رنگ لا کھڑائے او لوگو سارے نبی ایک پاسے سونے محمد شان دا مقابلہ کوئی نہیں کر سکتا، کلمہ ترٹ ویسے درخت مک ویسے نہ ہاتھ بھنیج ویسے نہ ساری دنیا جو سونے دی تعریف تے سارے سمندر سیاہی بن لکھن پہ وجے نا اے درخت مک ویسے نہ سیاہی سونے دی ایک ظلف مبارک دی تعریف پوری نہ تھی۔ یا الہی دکھا دے ہم کو مدینہ، آمین تاک ہو جا سونے دا شعر، یا الہی دکھا دے ہم کو مدینہ وہ کیسی بستی ہے
جہاں پر دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے۔ او لوگو وائی دیکھو نظارے مدینے دے رنگ لگے کھڑن، خدا دی قسم مدنی مدینے پاک رہنا پیوے۔ آج جو بچے پیو سونے دی وجہ کنو بچے پیو استاد جی، پہلے آلے نبییں دا امتاں کو لوگ تے گناہ کریا آپ کنو آپ ڈیٹھی آلے دروازے تے لکھیج کھڑدا، آنکھ بد نظری کریا نکلتے باہرا پندی ہائیں، زبان کوڑ مارے ود تے لمبی تھی ویندی آئیا۔ بنی اسرائیل دے لوگوں کو اللہ سے آکھیا چھان چھان مچھی نہ مرائے، انہیں نہ ماری چھان چھان مچھیا، ہکی جاتے دبے وچ کٹھی کار کھڑے انہیں ملی بے جڑے بھجنا نہ پوے۔ اللہ سے کو ہی لائی پسند نہیں آیا، سویر جو چھئیے ڈٹھے نے مچھی مارا نالے، کئی بھولوں بڑیا کھڑے کئی بندر بڑیا کھڑے۔ قرآن دے کونو کرادتن خاسینا، اللہ نے صفحہ ہستی تو بھی مٹا چھوڑے۔ تیرے میرے ہوتے آسمانے تو پتھر نہیں وس دے، اے نبی دی رحمت آئی۔ اما آمنا فرمے دن پتر میرا جو جائے، جھولیے پئی بیٹھی انتے جھولی کنو زمین تے، آج تئی کہیں بالی میں نہیں کی دا، پہلا کائنات جو واقعہ مسوم بال سجا جایا بال، جھولی کنو زمین تے آتے سجدے بھی دیندہ پہ تے تھول مبارک بھی ہلیندہ پہ۔ اما فرمیدن میں حیران، اما آدن میں جو سنے میاں دعا منگ دے پہ نا، اللہم اغفر لے امتی امت امت دہالے بپھریا ودے جے کو اندھا تھی دوزخ تو بھجدہ پہ باس دھی دا حاکے کھا دیوے بوڑھ تے مرے جرا دھی دا حق کھندے پتر پترے دھی تیری دھی کہیں نہیں سود جے گوڑے کو کھا دی پہ جرا سود کھندے نبی سنے فرمائے سود کھوڑ دے مکان دے سائے تلے کھڑن والا ہی گناہگار ہے۔ لکھا پتر ہووے نا دھی دی جتی تو گھول چھڑی دے، پتر کو سمجھاون دی گال کرو اکھی کٹھے دے سامنے تھی ون پہویں دے، پیو دی چٹی ڈاڑیے شدہ چپ تھی باندھے جو متا پتر بیتی کار گھنے دھی کو غصے نال دھی کو دڑکا جو دیو روتے شدی چپ کرتے پاسا کار کھڑ دیے، ناشتہ دھی جا دے وے روٹی دھی پکا دے وے، چٹے کپڑے پاتے ونجے تیری جتی کو مٹی لگی کھڑی ہوئے، دھی جنجھا قیمتی بوچھن سیرتے پاتی کھڑی ہوتا سیرتا بوچھن لہاتے تیری جتی دی مٹی صاف کرے سی، ابے دی جتی ہے اے مٹی تو پاک ہوئے۔ تے کو دھی تے پتر دا فرق نسا پاک پیار وفادہ تھی اوسیا، تونے ہکو خونے وزن چکار ہک انوی تے بیاوی اوزیا، اڈو دھی کو ساڑا اڈو پتر کو ساڑا کدہوں ناو سی کدہوں جیو سیا، ساڑا ڈوئے آمیر سوڑ کھن سنا پر پہلے ساڑتے دھیو سی۔ حضور پاک سے کو بی بی فاطمہ ذرا ملن جو آوینا نبی سے اٹھی کھڑ دے ہن متھے دے بوسا دے دے ہن سائیں فرمے دے ہن میرے جگر دا ٹکڑا میری فاطمہ آ گئی ہے۔ اس واسطے بھائی دین جی عزت ہے، ہاں بھی کہتے نعرہ تکبیر علماء حق ماشاءاللہ علاقے دی پہچان سارے دلان دی دھڑکن حضرت علامہ قاری تاج محمد ثاقب صاحب تشریف گنن، نعرہ تکبیر بلند کرو، نعرہ تکبیر شان محمد مصطفیٰ۔ باہو استاد جی باہو استاد تھک تو نہیں میں پیسہ ہی اچات کھڑا کرو جنہیں تھکے بیٹھو چلو ہمت دے یار
تو میں آدھا پہ ہم پیسے نال نہ بھی بیٹھا سنو بھائی میں آدھا پہ ہم عزت شان صرف اللہ دے دین ہے پیسہ ہوئے تو جیری شاہ دین جائے کہنے کہنی نہ ہو پیسہ تا رول گئے ساجی پراٹو ہوئے تو جنازہ پڑھن ڈا ناوے فائدہ ہے مربع ہوئے تو نماز پڑھن ڈا ناوے وہ کوئی زندگی ہے تو میں عرض پہ کریں نا ہم جو فرعونی وڈا زد کیتا وڈی دھاجائی وڈے ٹھاٹھان بنگلے ہن سکا چلدا چیڑی کو پر مارن دی جرات نہ ہے فرعون کو جنگل نجوم آکھے وہ بے سیتا بال جوسی تیری حکومت خسید ونجنی اے تیرے ٹھاٹھ مک ونجنے نا اے تیری دھاجے تیرا سریا ختم تھی ونجنے صاف ہو تھوڑی زیادہ تے جے ویلے فرعون نفری بنائی گھرے وے تلاشی کرے دی ودیے جتا سن دن جو بال جائے پوج میں دن فرعون دیا گاجر مولیا کو کپی دے پن بال جی میں پھٹے دے بکرے کچھ دن بال تلوار دی ذات دے اندے پن فرعون بدبخت نے چھوٹے چھوٹے معصوم بال اکھینا لبیانے ودھانوے ہزار قتل کرا چھوڑائے جے جلے بندے دی پڑو بھی بھرید وجہ والا اللہ رسی چھکے دے جنجلے سار کجیب عروج تے پوج ونجے اللہ قدرت دا کھلا مرین دے فرعون بدبخت جنجے ویلے اپنی بدبختی تے زد دے وچ تے تکبر تے غرور آتے تے ظلم دی چکی جنجلے چلا بیٹھے اللہ پاک نے ایڈو چکی ظلم دی فرعون دی چل دی پئیے ایڈو اللہ نے ہنائے جانے اپنے نبی موسیٰ پاک سے کو پیدا کی دے موسیٰ زیدی بھیڑا دے اما فرعون دے آدمیات میرے بھیرا کو تا مار دے سن کہ کو کھڑے زہاں بھیڑی کو بھیرا پیارے ہوندن موسیٰ زیدی اما دے میری بچڑی گھبرے دی کیوں پہیئیں ساڑا رب جو ساڑے نالے ماں دھیری گال ہی کریں جہاں بیٹھیں تے فرعون دے آدمی پروں تلوارہ کھڑیاں کر گھوڑے تے چاہ ٹاپے نال گھوڑے کو بھجائی اندر موسیٰ زندی بھیڑا دیا اما او دشمن آگے نہیں میرے بھرا کو مارن کیتے موسیٰ زندی اما دیے میری بچڑی روندی کیوں پہیئیں مارن والے کنو بچاون اللہ ڈاڑھائے جے ویلے فرعون دے آدمی اندے پن موسیٰ زندے گھر اللہ سڑک اندے پن موسیٰ زندی اما اپنے پتر موسیٰ کلیم سے کچھ چاہتے بلدے تنور رکھ دیتے شولے پہ نکل دن بھا دے موسیٰ زندی اما تنور چرکھے فرعون دے آدمی آئے نا سارے گھر کو ولی ولی اتھل پتھل اڈو اڈو ڈٹھے نے جے ویلے کئی شاہ نہیں ملی فرعون دے آدمی تنور جو گئے جھاتی جو پاون پہ اللہ نے بھا دے شولے کاٹ دیتے جے کو رب رکھے ہکو کون چکھے اللہ دی قسم ہے جن دی اللہ حفاظت کرے ہوں دا کوئی والی نہیں ڈنگا سکدا جے ویلے فرعون دا آدمی تنور تو گئی تے موسیٰ پاک دی اماں ڈریے ماں ہوں دیئے ماں ٹھنڈا چھاواں ہوں دے ماں تا دوئی دا کوٹ ہوں دیئے ماں رحمت دریا ہوں موسیٰ دی اماں ڈریے اللہ فرمائے موسیٰ دی اماں ڈرتی کیوں پہیئیں این تیرے موسیٰ کو فرعون دے محلے ویت نہ پالا تا میں کو رب بھی نہ آکھی تے جے بلے فرعون دے آدمی تلاشی کیتے کوشش کیتے نے کئی شے لبھانت نہیں آئی موسیٰ پاک دے گھروں والا جنہلے فرعون دے آدمی تلاشا کرتے واپس گئنا موسیٰ زندی اما ویتے بھیڑی وئی بھج دیا ویندن تنور دو ماں ہاں چھکی نہ ویندے دوڑ دی ویندیے ماں ہو دیے تنور جو گئیے موسیٰ دی اما سائن وہاں تے جھاتی جو پاتے دے دیے جرے انگارے نو گلاب تے پھول بنے پینتے موسیٰ کھیدا بیٹے اللہ فرمیدن تُزا میڈے بن ونجو میں تولا بن ویسا
اللہ نے فرمائے موسیٰ دی اماں چاہ اپنے موسیٰ کو سبحان اللہ ایکو خدا دین جرا بھا کو جنت بنا دے کاری صاحب آگئے ڈھیر میں انتاری گچی نہ پیار پیار رہاں دے